اور نماز قائم کرو طرفی النہار وزلفا من اللیل، رات نو اور دن دی روشنی اندر اور رات دی تاریکی اندر نماز پڑھو، نماز دا اہتمام کرو۔ ان الحسنات، بے شک تواڈیاں نیکیاں، یذہبن السیئات، تواڈیاں نیکیاں تواڈے گناہاں نو مٹا دیندیاں نے۔ ذالک ذکریٰ للذاکرین، اے نصیحت انہاں لوگاں واسطے جڑے لوگ اللہ دا ذکر کردے نے، ہمیشہ اپنے دل نو اللہ دی یاد اندر مگن رکھ دے نے۔ وقال النبی صلی اللہ علیہ وسلم علیک بکثرۃ السجود فإنک لا تسجد للہ سجدۃ الا رفعک اللہ بہا درجہ۔ صدق اللہ العظیم۔ محترم بزرگوں، عزیز نوجوان ساتھیوں، انتہائی احترام دے لائق میری آواز نو سننے والی اسلامی روحانی ماؤں، بہنوں اور بیٹیوں، ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات واسطے، جو اللہ ساری کائنات دا مشکل کشا، حاجت روا، بگڑیاں بنان والا، ڈبیاں تارن والا، اولاد دینے والا، بارش برسانے والا، جس نو چاہے جو چاہے جدے نال چاہے کر کے دکھا دے وے، او دے معاملات اندر کوئی بھی مداخلت نہیں کر سکتا۔ بے شمار درختاں دے پتیاں تو زیادہ، ریت دے ذرات تو زیادہ درود و سلام آقائے دو جہاں، پیغمبر آخر الزمان، امام المرسلین رحمت للعالمین، جناب محمد الرسول اللہ۔ ذرا مسجد دے اندر گونج پیدا ہوئے درود دی، درود پڑھن لگیا کنجوسی نہ کریا کرو۔ سونے نبی علیہ السلام نے فرمایا کہ او بندہ لعنتی ہے کہ جدے سامنے میرا نام لے آ جائے تو محبت نال، خوشی نال درود دی بہار نہیں پیدا کردا۔ میرے اور تواڈے پیر و مرشد، امام الانبیاء، حبیب خدا، محبوب کبریا، حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، شدت دی گرمی اور حبس تسی بڑی محبت نال اس تے باوجود مرکز لا الہ دے اندر خطبہ جمعہ واسطے حاضر ہوئے ہو۔ عرشاں والے داتا، اسی تیرے بڑے کمزور بندے، اللہ اسی یہ گرمی برداشت نہیں کر سکتے، میرے مولا سانو قیامت دی گرمی تو محفوظ کر لویں۔
اچھی آمین کہہ دیو۔ اور میرے مولا جمعہ دا وقت قبولیت دی کڑی ہے، اللہ صرف انسان نہیں جتنیاں تیریاں مخلوقاں نے اللہ تیرے کولو بارش مانگ رہی ہیں نے میرے مولا اپنی رحمت دے نال رحمت دی بارش نازل فرما۔ بڑے ہی اختصار نال مختصر میں سبق پیش کرنا چاہنا، توجہ میری طرف رہے اور گوڈے چھڑ کے بیٹھو۔ میں منت کرانگا گوڈیاں دا سہارا تے ٹیکاں دا سہارا نہ لیا کرو۔ اللہ دی قسمیں تسی بڑے مقدرہ نصیباں والے ہو۔ اس انسان دی عظمت اور شان دے کیا کہنے کہ جدے نال اللہ دے فرشتے آ کے بیٹھے نے، رب دے فرشتے بیٹھے نے۔ پوری توجہ پورے انہماک نال بات نو سماعت کرن دی کوشش کریا کرو۔ کلمہ پڑھ کے انسان دائرہ اسلام اندر داخل ہوتا ہے۔ اس بات تے سب دا یقین ہے نا کہ کلمہ عہدے تو بغیر انسان مسلمان کہلان دا حقدار، بھاویں اسی نام دے مسلمان ہاں لیکن کلمہ پڑھنا شرط اول ہے۔ کلمہ پڑھ کے دائرہ اسلام میں بندہ داخل ہو جاندہ ہے۔ توجہ میرے پر رکھو، کلمہ پڑھن تو بعد فرائض وچوں جڑا سب تو مین فریضہ ہے وہ ہے نماز۔ کی ہے؟ نماز۔ اور اسلام دے جڑے بنیادی 5 رکن نے انہاں وچوں پہلا رکن ہے توحید و رسالت دی گواہی دینا، دوسرا رکن ہے نماز قائم کرنا۔ ہن نماز ایک نماز ہے فرض نماز اور ایک نماز ہے نفل نماز۔ اللہ دے حضور درد دل نال دعا کرو کہ اللہ سانو فرضاں دے نال نال نفلی نماز پڑھن دی بھی توفیق عطا کر دے۔ پروانے ہو قرآن دے ہو، سونے نبی علیہ السلام دا سچا اور سچا فرمان ہے، جدو بندہ وضو کردا ہے اچھا وضو کر کے سونا وضو کر کے تے 2 رکعتاں وضو دیاں پڑھدا ہے تے اللہ فرماندے نے میرے آ بندیا جا میں تیرا رب تیری اس ادا تے اتنا راضی ہاں، میں تیری زندگی دے پہلے گناہاں تے معافیاں دے قلم پھیر چھڑے نے۔ یہ 2 رکعتاں نے نفل نماز۔ کنیاں رکعتاں؟ نفل نماز۔ میری ہر جمعے کوشش ہوندی ہے کہ کوئی نہ کوئی چیز تواڈے پلے پوے، کچھ نہ کوئی تسی حاصل کر کے جاؤ۔ صرف فارمیلٹی دے طور تے تسی جمعہ پڑھنا آیا کرو کچھ حاصل کرنے واسطے، اور نال نال دل وچ کوشش بھی رکھو، دعا بھی کریا کرو اللہ ساڈے اس مرکز واسطے جیڑیاں بنیادی سانو چیزاں دی ضرورت ہے اللہ اپنے غیب دے خزانیاں چوں پوریاں فرما دے۔ میرے بھائی عبدالعزیز نے گرمی دی شدت دی وجہ تو آڈے واسطے شربت دا میٹھے پانی دا اہتمام بھی کیتا ہے۔ کسے نو پانی پلانا اللہ دی قسم بہت بڑا صدقہ جاری ہے۔ اللہ میرے نہ بھائیاں دیے عمل خلوص قبول کر کے نجات دا ذریعہ بنا۔ توجہ، 2 رکعت نفل نماز پڑھن دا ثواب ہے کہ زندگی دے پہلے گناہ اللہ کی کر دیندے نے؟ بولو بولو، تسی نہیں معاف کروانے، کی کر دینے؟
معاف کرتے ہیں تے 5 نمازاں فرضی نے تے 5 نمازاں دے صرف فرض ہی فرض 17 رکعتاں بندیاں نے. کنیاں رکعتاں؟ 17 رکعتاں. جنہوں اللہ توفیق دے دے وے تو وہ صبح و شام دیاں 5 نمازاں جڑا 17 رکعتاں پڑھدا ہے. ایمان نہ جواب دیو کیا وہ دے اگلے پچھلے گناہ معاف نہیں ہون گے؟ یقیناً ضرور بالضرور انشاءاللہ. آج میں جڑا سبق پیش کرنا چاہنا وہ ہے نفل نماز دی اہمیت اور فضیلت کی ہے. نفل نماز قیامت دا دن ہوئے گا. سب تو پہلے میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا. سنن ابن ماجہ دی روایت حضرت تمیم داری رضی اللہ تعالی عنہ اس روایت راوی نے بیان کردے نے کہ کائنات امام علیہ السلام نے فرمایا قیامت دا دن ہوئے گا جدو بندہ رب دے دربار وچ حاضر ہوئے گا تے اللہ دے دربار وچ انسان کولو سب تو پہلے جس عمل دے بارے سوال کیتا جائے گا، جس عمل دے بارے پوچھا جائے گا، جگاں دے پیر رب دے حبیب جناب محمد، محبت نظرہ درود پڑھو، محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے قیامت والے دن بندے دے کولوں سب تو پہلے بندے دا خالق تے مالک سوال کرے گا تے بندے دی نماز دے بارے اللہ سوال کرنگے، رب نماز دے بارے سوال کرنگے. اول ما یحاسب بہ العبد یوم القیامت الصلاۃ. بندے تے رب دے درمیان سب تو پہلا جیڑی سوال و جواب دی نشست ہوئے گی، اس نشست دے اندر پہلا سوال نماز دے بارے ہوئے گا. ہن اگلی گل سنیا جے، اگر فرضی نماز دے وچوں جگاں دے پیر علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ، اگر فرضی نماز دے وچ کسے قسم دی کوئی کمی کوتاہی رہ جائے گی تے اللہ کہن گے میرے فرشتے ہو ایدہ عمال نامہ ویکھو، اینے کوئی فرضی نماز تو علاوہ کوئی نفل بھی پڑھے نے، تے اگر اس بندے نے نفل پڑھے ہونگے، تہجد دے نفل پڑھے ہونگے یا اشراق دے نفل پڑھے ہونگے یا وضو دے نفل پڑھے ہونگے، میرے سونے نبی فرماندے نے قیامت دا دن ہوئے گا، اللہ کہیں گے میرے فرشتے ہو فرضاں چو جڑی کمی کوتاہی رہ گئی ہے او نفلانو وچ ملا کے تے او کمی کوتاہی بھی پوری کر دے. وہ فرضاں چ کمی کوتاہی جڑی رہ جائے گی اللہ نفلان دی وجہ تو وہ بھی پوری کر دے گا. تے بھائی کپڑا نیچے کرو، کپڑا نیچے کرو. مسجد دے اندر بیٹھن دے کچھ آداب نے بھائی، سنیا کرو، پوچھیا کرو، علماء کولو مسئلے پوچھیا کرو. توجہ میری طرف. نفل نماز
جے پڑھاں گے تے نفلاں دی وجہ تو اللہ فرض پورے کر دے گا۔ اگلی روایت نوٹ کرے آجے، صحیح مسلم دی روایت ہے، جگاں دے پیر علیہ السلام فرماندے نے، اے میرے صحابہ کسرت دے نال رب دے سامنے سجدے کریا کرو۔ کسرت دے نال سجدے کی مراد کہ فرضاں دے نال نال نفل بھی پڑھیا کرو۔ تے جدو بندہ کسرت دے نال سجدے کر دے، ایک ایک سجدے دے بدلے بندہ اپنے بندے دے گناہ بھی معاف کر دے، تے جنت دے وچ بندے دے اللہ درجے بھی بلند کر دیندے نے۔ تے قرآن نے کی کیا توجہ، اللہ فرماندے نے وَأَقِمِ الصَّلَاةَ طَرَفَيِ النَّهَارِ وَزُلَفًا مِّنَ اللَّيْلِ۔ جنہوں قرآن نال پیار نظرہ محبت نہ کہو سبحان اللہ۔ وَأَقِمِ الصَّلَاةَ طَرَفَيِ النَّهَارِ وَزُلَفًا مِّنَ اللَّيْلِ إِنَّ الْحَسَنَاتِ یُذْہِبْنَ السَّیِّئَاتِ۔ اللہ فرماندے نے میرے بندیا صبح و شامی نمازاں پڑھیا کر، اے تیریاں نیکیاں تیرے چھوٹے موٹے گناہاں مٹا دیندیاں نے۔ کی معنی؟ بندے نے 2 رکعتاں نفل پڑھے نے وضو دے، اس تو بعد کوئی جانے انجانے چ کوئی چھوٹی موٹی کمی ہو گئی ہے تے بعد وچ بندہ پھر اللہ توفیق دیندا ہے تے نماز پڑھدا ہے یا نفل پڑھدا ہے، نماز پڑھدا ہے تے یا نفل پڑھدا ہے، اللہ تبارک و تعالی نماز دی وجہ تو نفل پڑھن دی وجہ تو اس نیکی دی وجہ تو اللہ بندے دی اس برائی تو مٹا دیندے نے۔ کیوں؟ قرآن دا ان الحسنات، بے شک بندیا تیریاں نیکیاں یذہبن السیئات، بندے دیاں نیکیاں دی وجہ تو بندے دے گناہ مٹا دیتے جاندے نے۔ اس واسطے سونے نبی علیہ السلام نے فرمایا اگر جانے انجانے چ سہون کوئی غلطی کتائی ہو جاوے تے بندے نو جلدی پھر کوئی نیکی کرنی چاہی دیئے۔ کی کرنا چاہی دے؟ کوئی نیکی کرنی چاہی دیئے۔ کیوں کہ نیکیاں دی وجہ تو اللہ اپنے بندے دے گناہاں مٹا دیندے نے۔ انج سمجھو کہ سونیاں تیریاں نیکیاں، یہ تیریاں نیکیاں تیرے گناہاں تے پانی پھیر دیندیاں نے۔ تے نیکیاں وچوں نفل نماز پڑھنا بہت بڑا نیک عمل ہے۔ روایت نوٹ کرے آجے، میرے پیغمبر دا ایک صحابی ہے، صحابی دا نام حضرت ربیعہ بن کعب الاسلمی، محبت نہ سارے آکھو رضی اللہ تعالی۔ صحیح مسلم دی روایت ہے، صحیح مسلم دی توجہ۔ میرے تے تواڈے محبوب پیغمبر نے فرمایا، اور اے حضرت ربیعہ بن کعب خود بیان کر دینے اپنی آپ بیتی، آندے نے لوگوں میں ایک رات محمد مصطفیٰ دے کول گزاری تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم رات نو
آقا تہجد دے نفل پڑھن واسطے اٹھے تے صحابی بیان کردہ میں آقا دے اٹھن تو پہلے مستوی واسطے وضو دا اہتمام کیتا، وضو واسطے پانی دا بندوبست کیتا۔ جگاں دے پیر علیہ السلام نے جدوں میرا اے عمل ویکھیا تے میرے مصطفیٰ علیہ السلام فرماندے نے میرے پیارے ربیہ تیرا اے ذوق شوق ویکھ کے میرا دل بڑا خوش ہویا ہے تے پیارے ربیہ ہن کوئی سوال کر منگ میرے کولوں کی منگنا ہی؟ اور میری ستی قوم کہو سبحان اللہ۔ وہ کیسا منظر ہوئے گا؟ میرے نبی دے نبوت والے ہاتھ اللہ دی قسمیں جدوں آسمانہ وال اٹھے نے حالے ہاتھ تھلے نہیں آئے، اللہ نے ہر دعا قبول کر لئیے۔ ہائے ہائے ہائے، اوہ انہاں دی عظمت اور شان دے کیا کہنے جنہاں نو ساری کائنات دا سردار کہہ رہے آئے میرے کولوں منگ، ساری کائنات دے ولیاں دا سردار، نبی دا پروانہ، نبی دا یار ہے، نبی دا صحابی ہے۔ اللہ سانو سارے انو نبی دے یاران دا سچا یار بنا دے۔ تے نبی دے پروانے نے منگیا کیے؟ پیسے منگے، بولو پیسے منگے، سونا چاندی منگیا، کوئی پراپرٹی منگی، کوئی مارکیٹ، کوئی دکان، کوئی پلاٹ منگیا نہیں منگیا، کوئی گڈی کوئی کار کوٹی نہیں منگی۔ نبی دے پروانے ہو میں تو آٹی عظمت تو قربان جاواں، اور مرکز لا الہ الا اللہ محمد الرسول اللہ وچان والے ہو میرے ہو بزرگوں نوجوانوں، اللہ تو انو نبی دے یاران دا سچا یار بنا دے وے۔ میرے پیغمبر دے یار نے جڑی گل کی تھی اللہ ذوالجلال دی قسم پروانے ہو لکھاں من سونا ہوئے تے لکھن دے قابل ہے۔ پلا جی توجہ کرے آجے، توجہ میرے آقا نو نبی دا پروانہ کی آندہ ہے؟ محبوب سونیا میں ہور کچھ نہیں منگ دا، میں تو آڈے کولوں اے ہی منگنا کہ تسی دعا کر دے وہ قیامت والے دن اللہ مینوں تو آڈا ساتھ نصیب کر دے وے۔ سونیا میں چاہنا کہ مرن دے بعد قیامت والے دن اللہ مینوں تو آڈا ساتھ نصیب کر دے وے۔ کدھا ساتھ؟ اللہ سانو بھی نصیب کر دے ویں، اچھی آمین کہہ دیو۔ سونیا میرا دل کر دے، میں چاہنا اور کوئی خواہش نہیں، ایک کوئی تمنا ایک کوئی خواہش ہے کہ قیامت والے دن اللہ مینوں نبی دا ساتھ نصیب کر دے وے تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے آ میرے پیارے ربیہ جے قیامت والے دن نبی دا ساتھی بننا چاہنا ہے تے پھر کسرت دے نال رب دے سامنے سجدے کریا کر، کسرت دے نال رب دے سامنے سجدے کریا کر، فرضی نمازاں وچ بھی تے اللہ توفیق دے وے تے نفلاں وچ بھی، کنہ وچ؟ نفلاں وچ بھی۔ آقا فرماندے نے کسرت نال سجدے کریں گا تے اللہ قیامت والے دن تینوں تیرے نبی دا ساتھ نصیب کر دیں گے۔ اگلی روایت نوٹ کرے آجے، صحیح البخاری
میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد نبی پاک دا نام میں بار بار کیوں لے رہا؟ تاکہ تسی درود دی بہار پیدا کر دے جاؤ، رب دے فرشتے گواہ ہو جان، درود دی برکت نال اللہ سانو بھی اپنے نبی دا قیامت والے دن ساتھ نصیب کرے گا انشاءاللہ۔ اور روایت نوٹ کرے آجے، آقا فرماندے نے بندے دی سب تو افضل تے بہتر نماز، بندے دی بولو ہاں ذرا، سب تو افضل تے بہتر نماز وہ کتھے آ؟ گھر وچ، بندے دے گھر وچ۔ آکھو گے مولوی صاحب پہلی باری مسئلہ سنے آئے تھا، توجہ، سونے نبی علیہ السلام نے فرمایا بندے دی سب تو افضل تے اعلیٰ تے بہتر تے اولا تے عرفہ او نماز جڑی نماز بندہ اپنے گھر دی چار دیواری چ پڑھ دے سوائے فرضی نماز تو۔ ہوں سمجھ آئیے، سوائے بولو ہاں، سوائے فرضی نماز تو۔ جگاں دے پیر علیہ السلام نے فرمایا فرضی نماز تو علاوہ باقی سب تو افضل نماز بندے دی اوے جڑی اپنے گھر وچ۔ اس نماز تو مراد کیڑی نماز ہے؟ بولو ہاں یار کیڑی؟ نفلی نماز۔ کیڑی؟ نفلی نماز دی اہمیت میں بیان کر رہے ہیں، توجہ۔ سب تو افضل فرضاں تو علاوہ بندے دی نماز اوے جڑی بندہ اپنے گھر وچ پڑھدا ہے۔ اے بھی روایت صحیح البخاری دی، اور اگلی روایت صحیح البخاری دی نوٹ کرے آجے۔ اس روایت دے راوی حضرت عبداللہ بن عمر کو رضی اللہ تعالی، حضرت ابن عمر فرماندے نے کہ جگاں دے پیر علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ، نماز دا کچھ حصہ اپنے گھراں وچ پڑھیا کرو، گھراں نو قبرستان نہ بنایا جے۔ ہائے ہائے ہائے، میں قربان جاواں نبی دی نبوت والی زبان دا فلسفہ تے حکمت۔ سونے نبی علیہ السلام فرماندے نے لوگو نمازاں وچوں کچھ نمازاں اپنے گھراں چ بھی پڑھیا کرو۔ کیوں؟ قبرستانہ چ نماز ہوندی، سارے بولو قبرستانہ چ نماز ہوندی۔ مینوں اللہ دی عزت دی قسم ہے مسلمانوں، جڑے گھراں وچ نماز نہیں پڑھی جاندی او گھر نہیں بلکہ کی نے؟ بولو یار، تو انہوں کوئی نہیں پھڑ کے لے چلے آ۔ میں انشاءاللہ تعالیٰ پوری ذمہ داری نال بات کر رہا، اے بات مدینے والے مصطفیٰ دیئے، کسے مولوی، کسے پیر، کسے امام دا میں فتوہ نہیں سنا رہا۔ اے تے اس پیر دی گل جدے متعلق رب دے قرآن نے فیصلہ کیتا ہے۔ اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم۔ قرآن سن کے لہلہا جایا جے، مسکرا پہ آ جے، انج بہار آ جاوے تو آڈے اندر جی میں بگیچیاں چے بہار آ جاندی ہے۔ اللہ فرماندے نے وَالنَّجْمِ اِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ اللہ فرماندے نے دنیا دے لوگوں میرا نبی اپنی مرضی نال بول دائی، بولو ہم نبی
اُنی دیر تک نہیں بولدا جب تک رب نہ بلاوے۔ تے جگاں دے پیر علیہ السلام نے فرمایا اپنی نماز دا کچھ حصہ گھراں چ پڑھ لیا کرو، گھراں نوں قبرستان نہیں بنانا بلکہ گھراں وچ نماز پڑھیا کرو۔ منچن آباد دا نام سنیا جے کہ علاقہ ہے منچن آباد، منچن آباد دے اندر نا رات بڑے ایک سکھا دوست نے عالم دین انہاں بات سنائی، ایک گھر وچ رات نو نا ڈاکو آ گیا۔ کی آ گیا؟ ڈاکو آ گیا تے پنڈ دے منڈیاں نے ڈاکو بھی او بلائے جڑے ٹریننگ یافتہ سی۔ تسی میرے وال توجہ رکھو، ٹریننگ یافتہ بندیاں نے بلایا ڈاکا مارن واسطے، چگا لٹن واسطے۔ تے جدوں بندے کندھاں پار کر کے دوار پھیلان کے ایک کمرے چ وڑے تے ایک سفید داڑھی والا بزرگ ہے، ادھی رات دا ٹائم ہے تے رب دے سامنے مصلے تے کھڑا ہے، تہجد دے نفل نیتے نے۔ ڈاکواں نے وہ کمرہ بند کیتا، دوسرے کمرے چ وڑے تے دوسرے کمرے چ کی ویکھیا ایک ماں ہے تے ایک بیٹی ہے۔ ہائے ہائے، اولاداں والے ہو، تیاں بیٹیاں والے ہو، ایک ماں ہے تے ایک بیٹی ہے، دونوں نے جائے نماز وچھائے نے تے دونوں سجدے دی حالت چ پیاں نے۔ ہائے ہائے، وہ جڑا ٹریننگ یافتہ ڈاکو سی نا انہوں بڑی شرم آئی، چھال مار کے باہر آ گیا تو انہوں آ کے کہنے لگا ظالماں، اوے ظالماں کچھ شرم کر، ان آواز تے سانو دور دراز تو بلایا آئی، اللہ دی قسم ہے میرا ایمان ہے وے اگر توانو اللہ ایتھے زندہ رکھے آئے آفتاں تو بچایا ہے، مصیبتاں تو بچایا ہے، اگر اس پنڈ تے اللہ دیاں رحمتاں برس دیاں نے تے انہاں ورگے لوگاں دی وجہ تو کیوں جڑے ادھی رات نو اٹھ کے نفلاں وچ رو رو کے رب نو پہ مناندے نے۔ ماؤں بہنوں رات نو اٹھیا کرو، جے باپ رات نو اٹھ کے تہجد پڑھے گا تے بیٹا بھی، جے ماں نماز پڑھے گی تے ماں نو ویکھ کے بیٹی بھی، اللہ ساڑیاں اولاداں نو نیک بنا دے۔ تے اگلی گل ایک اور سنیا جے، تاریخ دان نے تاریخ دا ایک واقعہ شارٹ کٹ کرنا چاہنا، ایک علاقہ عربی ہے ایک علاقہ عجمی ہے، عرب تے عجم چ بڑا فرق ہے۔ عجم دے علاقے دا ایک شہر سی جدا نام سی بلخ شہر۔ کی نام سی؟ بلخ شہر۔ اس بلخ شہر دا ایک نوجوان ایدہ علوی خاندان نال تعلق ہے۔ علوی خاندان حضرت علی رضی اللہ تعالی عنہ دا خاندان سی۔ توجہ میری طرف، اس علوی خاندان دا یہ نوجوان فوت ہو گیا، یہ دیاں جوان بچیاں اللہ دی قسم لوگوں ماپے ٹور جان، اولاداں دنیا تے رولن جوگیاں رہ جاندیاں نے۔ اللہ جنہاں دے ماپے ٹور گئے نے انہاں یتیماں دا تو آپ محافظ بن جا۔ پروانیوں گل سنیا جے، عدت گزرن تو بعد جدوں اس بی بی نے ویکھیا نہ کوئی رشتہ داری کم آ رہے ہے، اپنا بھی کوئی نہیں بیگانہ بھی کوئی نہیں،
بہتر ہے کہ میں یہ علاقہ چھڑ کے کسی دوسرے علاقے چ ٹر جاواں۔ اللہ دی قسم ویرا، ماں دی ممتا، ماں کولوں خاص کر کے اولاد دا دکھ نہیں جریا جاندا۔ ماں نے جدوں اپنیاں بیٹیاں نو پریشان ویکھیا تے ماں نے او علاقہ چھڑ دیتا، کسے دوسرے علاقے چ ٹر جاندی ہے۔ تو اس علاقے دے اندر پنڈ دا جیڑا نمبردار چودھری سی وہ مسلمان سی۔ کی سی؟ مسلمان سی۔ او دے کول پہنچی، پوچھ دی پچھاندی، توجہ ادھر میرے وال جا کے آندھی وے مسلمانہ، میں بیوہ عورتاں میرے سر دا سائیں ٹر گیا ہے، اے میریاں یتیم بچیاں نے تے میرا علوی خاندان نال تعلق ہے، کئی دنہ تو میریاں بیٹیاں پکھیاں پیاسیاں نے۔ اے ہے تے مسلمان سی پر ہے بڑا سخت مزاج سی، بڑا پتھر دل سی۔ اللہ دی قسم یتیماں نو ویکھ کے تے پتھر بھی ڈول پیندے نے، پر کئی بڑے بڑے بدبخت بھی دنیا تے موجود نے۔ اے آندا بی بی کیویں میرے کول آئی ہے؟ جا میں نہیں مندا، تیرا علوی خاندان نال تعلق ہے، کوئی گواہ لے کے آ، کوئی موقع دا گواہ پیش کر۔ اے بی بی دا دل پھسیا، او دے ڈیرے چو واپس نکل جاندی ہے، پوچھ دی پچھاندی۔ ایک اور چودھری سی، او دے گھر دا سہارا لیا، او مسلمان نہیں سی، او مجوسی سی۔ کی سی؟ مجوسی، آگ دی پوجا کرنے والے مجوسی۔ توجہ، او دے کول پہنچی تے مجوسی نو جا کے ساری گل سنائی، آندھی اللہ والیا اندیاں مجبوریاں دی ماریاں خامد فوت ہو گیا ہے تے کئی دنہ دی پکھی پیاسی تے تیاں بھی پکھیاں نے۔ اس مجوسی نے اپنی بیٹی نو جا اپنی بیوی نو جا کے آکھیا، آندھے نہیں میرے گھر والیے مسلمان ایک بی بی تے نال دو بچیاں نے تے آندھی ہے میرا علوی خاندان نال تعلق ہے تے بھکھا پیاسا مجبوریاں دی ماری ہے تے مینوں پتا چلے اے جڑا علوی خاندان ہے انہاں دیاں راتاں منجیاں تے نہیں گزردیاں بلکہ مسلیاں تے گزردیاں نے تے میں چاہنا کہ انہوں اپنے گھر رکھیے اس بی بی نو، انہوں کھانا شانا کھلا، بستر کمرہ پروائیڈ کر تے رات نو ویکھیے تے صحیح اے اپنے رب اگے بھی اٹھ دیاں نے کہ نہیں اٹھ دیاں۔ اللہ دی قسمیں لوگو، رات دا جدوں دوسرا حصہ شروع ہویا، دروازے دی ونڈو کھڑکی دے ذریعے اے مجوسی میاں بیوی کھلوتے نے تے ماں اٹھ دیئے تے اپنیاں بیٹیاں نو اٹھان دیئے، وضو کر لیندیاں نے تے مسلے تے کھلو جاندیاں نے۔ اے مجوسی میاں بیوی جدو سارا ماجرا ویندے نے، اس بیوہ عورت یتیم بچیاں نو جدو نفل پڑھ دیاں ویکھیا تے اے مجوسی جوڑا بھی کلمہ پڑھ کے دارہ اسلام وچ داخل ہو جاندے نے۔ سونیاں نفلی نماز پڑھیا کر، ساری رات اسی ستیاں گزار دینے آ، صبح سورج دیاں کرنا پیندیاں نے پھر اٹھنے آ، اور چھڑ منجی نہ نیند پیاری کر، آ مسلے تے آ کے اسواری کر، رو رو رب دے اگے گریا زاری کر، او دا رو رو عرش ہلا دے تو،
سائیں وحدت ناز بجا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو تے اگلی گل سنیا جے واہ واہ لذت رات کھلونے دی اللہ پچھلی رات سانو بھی اٹھن دی توفیق عطا کر دے واہ واہ لذت رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی اس رب دے اگے رونے دی جاواں صدقے میں سروانے تو آنا میرے مسلمان ویرا آخری باتاں والا رہا وا میرے تے تواڈے پیر مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم خود میرے مصطفیٰ دا کیا حالات نے میری تواڈی ماں جی عائشہ فرماندیاں نے رات دے ٹائم نا محبوب خدا بستر چھڑ دیں دے تے اینا لمبا قیام کر دے نفل پڑھ دے آپ دے پیر سج جاندے پیر سج جاندے تے اماں جی عائشہ فرماندیاں نے میں اٹھ کے آکھنا اللہ دے رسول جی اللہ نے تانوں گناہاں تو پاک بنا چھڈیا سونیا تہاڈا گناہ کوئی نہیں تہاڈی غلطی کوئی نہیں پھر ایڈے ایڈے لمے نفل پڑھن دی کیڑی ضرورت ہے تے سونیا میرے مصطفیٰ فرماندے نے پیاری عائشہ افلا اکون عبدا شکورا میری عائشہ کیا تو اے نہیں چاندی کہ میں اپنے رب دا شکر گزار بندہ بن جاواں لیکن ایتھے ایک مسئلہ سمجھیا دے اگر رات نو جاگ کے عبادت کرنی ہے نا عبادت دا مزہ ادو تاکہ جدو بندے دے ہوش و واش قائم ہون جدوں اینج نیند تے جھٹکے لگ رہا ہونا ادو نہ کوئی عبادت قبول ہے نہ دعا قبول ہے نہ کوئی نماز ہی میرے مصطفیٰ مسجد نبوی چاہے اللہ مدینہ مسجد نبوی دی زیارت فرما دے اللہ بار بار حاضری نصیب کر دے مدینہ ہائے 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 مدینے دی ٹھنڈی ہوا اللہ اللہ اور جانا جے مدینے کے منکر ہی آئے ہو سارے مدینے دی ٹھنڈی ہوا اللہ اللہ عزیز صاحب مکے گرمی نہیں ہوندی ہے تے جدوں اللہ دی قسمیں بندہ مدینے جاندہ ہے نا اکثر و بیشتر دیکھنے نو موقع ملے ہے کہ ٹھنڈیاں ہواواں چل رہی ہوندی ہیں ہائے ہائے مدینے دی ٹھنڈی ہوا اللہ اللہ ہے دنیا جس دے فدا اللہ اللہ مدینے دیاں سونیاں گلیاں جتھے میرے مدنی نے لائیاں سی تلیاں او گلیاں تے سانو تسی آمین کہہ دیا جے او گلیاں تے سانو وخا اللہ اللہ مدینے دی ٹھنڈی ہوا اللہ آج جتنے بھی پروانے آئے نے شدت دی گرمی چا اللہ سانو مکے مدینے دی حاضری نصیب کر دے گل میری مک گئی جے آقا مسجد نبوی چاہے تے مسجد نبوی چے نا ستون دے نال ایک رسی تھلے لٹک دی پئی ہے کی لٹک دی پئی ہے رسی پوچھیا صحابہ اے کی ماجرا ہے فرمایا آقا تو اڈی بیوی تے مومنان دی ماں حضرت زینب رضی اللہ تعالیٰ عنہ جدو نفل پڑھ دیاں تھک جاندیاں نے نا تے اس رسی نال سہارا لے لیندیاں رسی نال جویں تسی ٹیک لا کے گوڈے بھی پھڑ لیندے ہو نا سہارا لے لیندے ہو اچھا اج میں جمعے جنے ایک دو باتاں نوٹ کیتیاں نے باہروں آ کے خطبے دے درمیان کسے نال مسافہ نہیں کرنا کسے نال مسافہ نہیں کرنا کسے دے کان چاہ کے کوئی سرگوشی نہیں کرنی کوئی گل نہیں کرنی پاویں
असलम सीडी सेंटर वाला भाई अनवर होवे, भावें कोई आला है तो भावें कोई अदना, देखो नेकी करके भी बंदा नेकी तो कोरा रवे तो कोई फायदा है वे। जुमे का मौका ऐसा है, कोई बंदा बोले तो उन्होंने तुसी चुप भी नहीं कराना। मैं मिन्नत करांगा, अज एक साथी ने आके ना मुसाफा लिया है, फिर हाल वाल भी पूछे ने, मैं नाम नहीं लवांगा बारका, ये सलाह वास्ते मैं अर्ज़ किया है अल्लाह सानू कुरान और हदीस के मुताबिक अमल करनी तौफीक अता फरमाए। दूसरी बात, मेरा भी दिल करता है कि शलवार उत्ते तक लै जां ते बाजू टंग लवां, गर्मी बड़ी है, शलवारां क्लोज करके ते बाहवां टंग के डेरे च नहीं असी बैठे, अल्लाह के घर च बैठे हाँ। ये मस्जिद का बैठन का खुतबे जुमे दे कुछ आदाब ने। शलवार गोडियां तो उच्चे करके ते गोडियां नूं घरिंगली पा के मस्जिद च बैठन तो सोने नबी ने सख्ती नाल मना फरमाया। और अम्मा जी ज़ैनब दे मुतल्लक जदों पता चलिया रस्सी फड़ दियां ने, आका फरमांदे ने ज़ैनब नूं कह दिया जे ये रस्सी फड़ के इबादत करना मुहम्मद रसूलुल्लाह दी सुन्नत नहीं। जदों थक जावे करे उदों सौ जावे, आए है जदों थक जावे उदों सौ जावे। समझन वालियां इशलाई बातां जे तवज्जो, मसाइल नूं समझिया करो, सिर्फ ये ना वेखिया करो मौलवी शेर किन्ने को पढ़दा है, मौलवी दी टूण किड्डी है, मौलवी दी आवाज़ कैसी है, ना ना मसले समझिया करो। माँ जी उम्मे हबीबा रज़ी अल्लाह ताला अनहा फरमांदियां ने जेड़ा बंदा 12 रकतां सुनता पढ़ेगा, किनियां रकतां बोलो बोलो, किनियां रकतां सुनता, किनियां रकतां 12, किनियां 10 ते 2 किन्ने होंदे ने बिला जी बोलो किन्ने 12 रकतां, किनियां 12 रकतां। अम्मा जी उम्मे हबीबा, तारक साहब रवायत दियां रावी कौन ने? अम्मा जी उम्मे हबीबा रज़ी अल्लाह ताला अनहा, सही मुस्लिम दी रवायत है। अम्मा जी फरमांदियां ने मैंने नबी पाक दी जुबानी सुनिया जेड़ा बंदा सुबह शाम, इधर मेरे वाल वेखो, सुबह शाम 12 रकतां सुनता पड़ेगा, अल्लाह तबारक व ताला जन्नत दे अंदर ओ दे वास्ते महल तैयार करवा देंदे ने। और जन्नत दा महल चाहिए जे कोई नहीं, जन्नत दा महल, इत्थे कोई बंगला कोई कोठी कोई जनाब, लेकिन जन्नत दे महलों के मुकाबले च इन्हां बंगलियां दी कोई वैल्यू, आ बोलो तो सही यार। अल्लाह इत्थे नहीं दिता तो जन्नत च दे छड़ी। अल्लाह जितने परवाने दूर दराज तो अज ग्रीन टाउन तो भी कई हस्तियां मैनू नज़र आ रही हैं माशाअल्लाह। अल्लाह इन्हां परवानियां दा आना कबूल फरमा। अल्लाह इस गर्मी दी बर्दाश्त की वजह तो सानू क़यामत की गर्मी तो महफूज फरमा। आका फरमांदे ने 12 रकतां किनियां, ये सुनतां लाउन गिन लईए, 2 सुनतां फजर दियां पहलियां, 4 सुनतां जोर दियां पहलियां, बोलो बोलो किनियां हो गईयां 6 ते 6 हो गईयां, 2 सुनतां मगरब दियां किनियां हो गईयां 8, सॉरी भुल गया, 2 सुनतां फजर दियां पहलियां ते 4 सुनतां जोर दियां पहलियां ते 2 पिछों वाले। मौलवी पटरी मुतड़ जाते हैं ना। 4 सुनतां फजर, 2 सुनतां फजर दियां पहलियां, तवज्जो है वे, ते 4 सुनतां जोर दियां पहलियां किनियां 6 ते 2 जोर दियां बाद वालियां किनियां ते 2 मगरब तो बाद किनियां ते 2 इशा तो बाद। ठीक है कि नहीं? और गिनती ठीक है, भुल गया तो माफ़ कर छड़िया जे। 12 रकतां सोने नबी अलैहिस्सलाम ने फरमाया कि अल्लाह उहदे वास्ते जन्नत च महल तैयार करवांदे ने जेड़ा 12 रकतां सुनता पड़ेगा, तो जन्नत दे महल अल्लाह साडे नसीब च कर दे, तो उत्थे असलम सीडी सेंटर वाला भाई अनवर भी साडे नाल ही होवे इंशाअल्लाह ताला। भाई अनवर ने ना अपना यूट्यूब चैनल बनाया है असलम सीडी सेंटर, उन्होंने सारे दोस्त सब्सक्राइब कर लैन,
ਜਦੋਂ ਵੀ ਕੋਈ ਦੀਨੀ ਬਿਆਨ ਸੁਣਨਾ ਹੋਵੇ ਤੇ ਅਸਲਮ ਸਿਟੀ ਸੈਂਟਰ ਇਹ ਸਾਡਾ ਬੱਚਾ ਬਰਖੁਰਦਾਰ ਹੈ। ਅੱਲਾ ਸਾਡੇ ਇਸ ਬੱਚੇ ਦੀ ਮੁਹੱਬਤ ਕਬੂਲ ਫਰਮਾਏ। ਆਖਿਰ ਦਾਵਾਨਾ ਅनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।